امیر المومنین جی، مینوں مار کے گھروں باہر کڈھ دیندا اے، رات میری بیوی دے کول گزاردا اے۔ امیر المومنین جرأت والا عمر اے تے دلال دے اندر آ گیا، جوش دے اندر آ گیا۔ امیر المومنین فرماندے نیں، اوئے میرے بے غیرت، میرے بندیا، گل ایہہ سن لے، ایہہ رات نوں اپنی بیوی نوں کہہ دینا اے، اج رات میں تیرے گھر دے اندر آواں گا۔ اللہ اکبر اللہ۔ جدوں اوہ بندہ گھر دے اندر آوے، لائٹ بند کر دینی اے تے روٹی پکا کے رکھنی اے۔ تیسری گل میں تینوں اوتھے آ کے دساں گا۔ اللہ اکبر اللہ۔ رات پے گئی، اوہ امیر زادہ آیا، غریب نوں ماریا، گھروں باہر کڈھ دتا۔ اوہنوں باہر کڈھ کے تے اوہدی اہلیہ محترمہ دے کول چلا گیا رات گزارن واسطے۔ اللہ اکبر اللہ۔ ادھروں عمر آ گیا اے، جرأت والا عمر آ گیا اے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر آئے نیں تے حضرت عمر نے دروازے دے اُتے دستک دتی اے۔ اوہنے دروازہ کھولیا اے تے رو رہیا اے۔ حضرت عمر فرماندے نیں، آیا اے یا نہیں آیا؟ عمر جی، آ گیا اے، کمرے دے اندر میری اہلیہ دے کول چلا گیا اے، ظالم اے، مینوں ماریا سو تے مینوں مار کے کمرے دے اندروں باہر کڈھ دتا سو۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر فرماندے نیں، دروازہ کھول، دروازہ کھول کے توں پچھے ہٹ جا۔ اللہ اکبر اللہ۔ کمرے دے اندر اندھیرا اے۔ حضرت عمر نے آوازاں ماریاں نیں، او ظالما کتھے ویں؟ اوئے ظالما کتھے ویں؟ اوہ بولیا اے تے حضرت عمر نے اپنی تلوار دے نال حملہ کر دتا اے۔ اللہ اکبر اللہ۔ جدوں حملہ کیتا اے، اوہدی گردن تن توں جدا کر دتی اے میرے عمر نے۔ اللہ اکبر اللہ۔ جدوں گردن تن توں جدا کر دتی اے، امام عادل، امام عادل۔ اللہ اکبر اللہ۔ جدوں گردن تن توں جدا ہو گئی، امیر المومنین فرماندے نیں، اوئے میرے یارا، ہن ذری لائٹ چلا نا۔ لائٹ چلائی گئی۔ حضرت امیر المومنین نے لائٹ بال کے ویکھیا اے۔ امیر المومنین فرماندے نیں، مینوں وضو واسطے پانی لیا کے دیو۔ وضو واسطے پانی لیایا گیا۔ امیر المومنین نے دو رکعتاں پڑھیاں، مصلے دے اُتے بیٹھے نیں تے امیر المومنین فرماندے نیں، روٹی وی لے کے آ، کھانا وی لے کے آ۔ اللہ اکبر اللہ۔ کھانا کھادا امیر المومنین نے، پیٹ بھر کے کھانا کھادا۔ تے اوہ بندہ کہندا آ، تنے چیزاں دی مینوں سمجھ کوئی نہیں آئی، لائٹ کیوں بند کرائی اے، تے دو رکعتاں کیوں پڑھیاں نیں، تے کھانا کیوں کھادا اے؟ امیر المومنین فرماندے نیں، میں تینوں تنے چیزاں دسنا، میں کم کیوں کیتا اے۔ اندھیرا تاں کروایا اے، لائٹ تاں بند کروائی اے۔ میں آیا واں تیرے گھر دے اندر، میرا خیال ایہہ سی کدھرے میری برادری دا بندہ نہ ہووے، کدھرے میرے خاندان دا بندہ نہ ہووے، ایہہ نہ ہووے میں اپنے خاندان دے بندے نوں ویکھاں تے میں اوہدے تے تلوار نہ چلا سکاں۔ اگر عمر دا بیٹا تیرے گھر دے اندر موجود ہوندا، عمر اپنے بیٹے دی گردن تن توں جدا کر دیندا۔ اللہ اکبر اللہ۔ میں لائٹ تاں بند کروائی اے تے دو رکعتاں تاں پڑھیاں نیں، میں رب دے اگے شکر کیتا ہے، میرے مالکا شکر ہے میرے خاندان دا بندہ نہیں نکل گیا۔ اللہ اکبر اللہ۔ کھانا تیرے گھروں تاں کھادا ہے، جس دن دی توں مینوں خبر دتی سی، عمر اس دن دا بھکھا سی۔ عمر نے رب نال وعدہ کیتا سی، میں اس وقت تک روٹی نہیں کھاواں گا جدوں تک میں اس بندے نوں انصاف نہیں دلاواں گا۔ یہ ہے امام عادل۔